پیغمبر نے فرمائے وہ شادی نہیں جری شادی دے ہوتے غریب موجود نہ ہوئے، وہ کھانا نہیں جرا کہیں غریب دے پیڑ دے اندر نہ ونجے، وہ ٹکر نہیں جرا ٹکر کہیں یتیم تے غریب دے منہ دا نہ والا نہ بنے۔ وہ امیر دے نال تا ہر بندے دا رویہ چنگا ہوندے، تھلے والے دے سامنے تا ہر بندہ سیدھا تھیا کھڑا ہوندے، کہیں غریب دے نال اچھا رویہ اختیار کرتے دیکھو، کہیں غریب تے مزدور دے نال اپنا بیہیویئر تے اپنا کردار اپنا انداز تے اپنا سلوک چنگا بناتے دیکھو۔ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا انما ینصر اللہ هذه الامت بضعیفها بدعوتهم وصلاتهم۔ نبی کریم نے فرمایا اللہ دی رحمت نازل تھی نہیں ہے تا انہیں غریبیں دی وجہ کرتے اللہ دی